جداں تھک پے نہ مولا اپنے سجنا دی بے وفائی تو تھک پے علی ود علی مولا نے اوہ دعا منگی جڑی دعا مدینے دے وچ بطول منگدی ہے وَأَلْحِقْنِي بِمَنْ هُوَ أَحَقُّ بِي مِنْكُمْ میرا اللہ علی بھی زندگی تو تھک پے میں کو نہیں بھیج جن تے میرا امار ٹر گئے میں نہ نہیں بھیج جن تے میرا ابو ذر ٹر گئے میں نہ بے وفا ماں دی بے وفائی کل تھک پیا ہاں رو رو کے وَأَلْحِقْنِي بِمَنْ هُوَ أَحَقُّ بِي مِنْكُمْ اس تو بعد کوفے دے ممبر دے بہ کے انہاں سجنا دے فضیلت انہاں سجنا دے فضائل انہاں دا قصیدہ علی آپ بیان کرنا وہ میرے کے جے بے مثال سجن ہن جڑے وفا کر کے دنیا تو ٹر گئے قومن واللہ میامین الرے فقط زبان نل علی دے سجن نن دل نل علی کو چاہتے ہن زبان تک علی محدود نہیں قومن واللہ میامین الرے مراجیح الحلم اپنی ذات تے جڑے شہید ہو گئے انہاں دی فضیلت پر بیان کریں دن مراجیح الحلم اپنے دکھ آمنا کوئی ذات دی خاطر جتنا انہاں تے ظلم کریا کداں کہنل نن الجھ دے کداں کہنل غصہ نن کریں دے مراجیح الحلم حلیم تے بردبار طبیعت دے ہن قومن واللہ میامین رے مراجیح الحلم حلیم اور بردبار طبیعت دے ہیں اخوانی الذین طلبوا القرآن فاحکموہ میں علی کو وہ سجن نظر نہیں آندے جنہ دی تلاوت دی آواز نال فجر دی فضا معطر نظر آندے آئین اخوانی الذین رکبوا الطریق ومضوا علی الحق ہن علی کو وہ سجن انہاں صفاں جو وہ سجن نظر نہیں پہ آندے جڑے ہمیشہ علی دے رستے تے سوار رہندے ہن ومضوا علی الحق کے حق دے رستے دے اتے قربان ہو گئے فرمائن این عمار دنیا والو میرا عمار کی نگیا ہے این ابن تیہان و این ذو الشہادتین میرا ابن تیہان کن گئے میرا ذو الشہادتین جیسا سجان میں نو نظر نہیں آندے بے آئینے ہی یہ جملے ہیں جی میں امیر المومنین علی کوفے چاکھے نا این عمار این ابن تیہان و این ذو الشہادتین کربلا ڈہمی دی ڈھل دی دیگر حسین دا آئینہ آئینہ حبیب آئینہ آئینہ زہیر ہکا حالت ہانے باپ اور بیٹے دی مظلومی بالکل ہکو جائیے فرق ہے علی عمار کو حقلہ مرہدہ ہا حسین زہیر کو حقلہ مرہدہ ہا آئینہ عمار آئینہ ابن تیہان وَأَيْنَ ذُو الشَّهَادَتَيْنِ أَيْنَ نُظَرَاءُهُمْ مِنْ إِخْوَانِهِمْ امار جائیں امار دے ساتھی گن گئیں أَيْنَ نُظَرَاءُهُمْ مِنْ إِخْوَانِهِمْ الَّذِينَ تَعْقَدُوا عَلَى الْمَنِيَّةِ جنہ محبت علی تے موت دے نال معاہدہ کیتا ہا وَأُبْرِدَ بِرُؤُسِهِمْ إِلَى الْفَاجِرَةِ اور محبت علی دے جرم انہاں دے سر تن نالو جدا کر کے فاسقین دے دربار وچ بھیج دیتے گئے ہدیے دے طور تے علی اللہ دے سر تن نالو جدا کر کے فاسقین دے دربار وچ قالا ثم ضرب بیدہی علی لحیتہ شریفت الکریمہ نوف بقالی یہدہ میں اکھی نال لہدہ پیا ہمیں یا علی نے دوہیں ہاتھ چاہ کے اپنی دہڑی تے رکھیں علماء موجود ہیں زارہ بادہ مانی رکھنا نہیں ہوتا زارہ بادہ مانی ہوتا ہے مارنا اے میں دوہیں ہاتھ مار کے ادن ابے اللہ اخوانی الذین طلبوا القرآن او کن گئے سجن جڑے علی نال بہ کے قرآن پڑھ دے جڑے اوکھے ویلے میرا ساتھ دے دے ہن آباد و شاد رہو ایک اپنے غمج کا دہنہ رو میں وفا دی وڈی قیمت ہندے ازادارو وفا دی وڈی قیمت ہندے جائیں علی نال وفا کیتیے ٹور ونجن دے بعد بھی مولا حقلہ مریندہ رہ گئے جائیں حسین نال وفا کیتیے اندھے ٹور ونجن دے بعد ہی حسین حقلہ مریندہ رہ گیا وفا کر وفا وفا غداراں دا کوئی مقام نہیں بھی وفاداراں دا بڑا مقام ہے امیر المومنین علی نال وفا علی دے بچڑا نال وفا اج مظلوم کربلا دے ممبر تے مشن نال وفا کر آج جی میں حسین ڈہمی دی ڈھل دی دیگر حل من ناصر رکھی آئی
اج حسین دا ممبری حل من ناصر دیاں صداواں بلند پیا کریں دے کوئی ہے مدد کرن والا کوئی ہے میں کو کفر اور شرک تو بچاون والا کوئی ہے ممبر حسین تے مقصد حسین بیان کرن والا کوئی ہے حسین دی قربانی دی قدر کرن والا کوئی ہے حسین دے جوانہ دے خون دا احساس کرن والا اوے علی اخوانی الذین تلوا القرآن فاحکموہ وتدبروا الفرض ہر وقت سوچیں دے رہندے ہن علی دے سجن ہر وقت سوچیں دے ہن کوئی جیاں حکم باقی تا نہیں رہا امیر المومنین دا جہدے تے اساں عمل نہ کیتا ہوئے وَأَحْيُ سُنَّتَ وَأَمَاتُ الْبِدْعَةَ اے میرے او سجن ہن جڑے سنت علی کو زندہ کریں دے ہن بدعات دا قلہ کم کر چھڑیں دے ہن دعو للجہاد فَأَجَابُوا اوکھے ویلے میں علی سڈا ہا لبیک لبیک دیاں صداواں نال میرے سامنے آویں دے ہن وَوَثِقُوا بِالْقَیْدِ فَاتَّبَعُوهُ اور حکم علی تے اعتماد ہی کریں دے ہن جرح نن کریں دے فوراً حکم علی تے عمل کریں دے ہن مقاویل بالحق انہ دیاں زبانہ چوں ہمیشہ حق دے جملے نکل دے ہن متاریک للبغی کداں دشمن انہ علی آلہ دے کردار دے وچوں کوئی عیب تلاش نہیں کر سکدا تحت سرات گہرا جملہ نے جرے سن دے بیٹھے ہو کہ دشمن جو کوشش کی تھی علی آلہ دے دامن تے کوئی داغ نظر آوے مگر کوئی دشمن ثابت نہیں کر سکا کردار دے ہمالیہ پہاڑ ہن مقاویل بالحق متاریک للبغی مزو قدمن علی الطریقہ و اوجفو علی المحجہ جدانی سختی دکھیں دے ہن جدہ اللہ دا دین پامال تھی وہا اس ویلے سختی دکھیں دے ہن ذات دی خاطر سختی نن دکھیں دے جدہ دین دا نقصان پیا تھی دا ہوئے ہا اس ویلے پہاڑ دی مانت تے سیسا پلئی دیوار بن کے بدعات دے سامنے کھڑ ویندے ہن مزو قدمن علی الطریقہ واوجفو علی المحجہ فظافروا بالعقبۃ الدائمۃ والکرامۃ البادرہ اے دنیا دے وچ علی دا ساتھ دے کے دنیا چ بھی کامیاب ہو گئے آخرت چ بھی کامیاب ہو گئے